صلی اللہ علیہ وسلم ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام جا رہے ہیں جنگل بیابان اگو ایک دیہاتی ملدا بدو ملدا پینڈو بندہ ملدا آقا پاک فرماندے نے حلق خیر اور کیا تیرے اندر کوئی خیر دی چیز بھی ہے کہ نہیں کہ ایویں بدو لگا پھرنا ایویں تریا پھرنا آقا پاک فرماندے نے کیا خیر دے کماں دے اندر بھی رغبت رکھنا ہے کہ نہیں نیکی دے کماں دے اندر بھی رغبت رکھنا ہے کہ نہیں کہن لگا جی کیڑی نیکی آقا پاک فرماندے نے کلمہ پڑھ تے کہن لگا جی کیدا پڑھا آقا پاک فرماندے نے میرا کلمہ پڑھ میں اللہ دا نبی ہاں تے کہن لگا میں نہیں جاندا تساں کون ہو ایویں تواڈے کلمے پڑھی جاواں نبی پاک فرماندے نے اینا درختاں دے اندر کوئی درخت دیکھ اگر میرے نبی ہون دی گواہی دے دے کیا کلمہ پڑھ لے گا جی میں کلمہ پڑھ لواں گا یہ سجے کھبے دائیں بائیں ویندا ہے ایک جناب علی بیری دا درخت نظر آوندا ہے کہن لگا بیری دا درخت تواڈے رسول ہون دی گواہی دے دے تے میں کلمہ پڑھ لواں گا آقا پاک فرماندے نے بھی کیڑا بیری دا درخت کہن لگا سامنے کھڑا ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور حجر بھی جان دینے کہ آمینہ دلال ہے اور شجر بھی جان دینے کہ آمینہ دلال ہے پتھر بھی جان دینے کہ آمینہ دلال ہے اللہ دا نبی ہے پہاڑ بھی جان دینے چرندے بھی جان دینے پرندے بھی جان دینے خدا دی قسم ارض و سما دے اندر زمین و آسمان دے اندر کوئی ایسی چیز نہیں جیڑی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا پاک نو جان دی نہ ہوئے نبی پاک نو پہچان دی نہ ہوئے میرے پاک پیغمبر نے بیری دی ٹہنی والی اشارہ کیتا ہے خدا دی قسمیں جس طرح میں پہلے واقعہ سنائے نے اے بیری دی درخت دے نالوں ایک شاخ ٹوٹ دیئے اڑ دی میرے پاک پیغمبر دے قدمہ پاکاں دے اندر آ جان دیئے سبحان اللہ تے کہندی کیے لبیک وصادیک یا رسول اللہ دے رسول حکم فرماؤ کیے آقا پاک فرماندے نے میں کونا اے بیری دی ٹہنی بول بول کے میرے پاک پیغمبر دی نبوت دی گواہی دیتی جاندی ہے آقا پاک دی رسالت دی گواہی دیتی جاندی ہے خدا دی قسم اے بدو تے دیہاتی تے پینڈو بندہ دیکھدا رہ گیا بڑا حیران ہو جاندا ہے بڑا پریشان ہو جاندا ہے کہندا یار لگدا واقعہ نبی ہے کہ جی دی رسالت دیاں گواہیاں درخت دیندے نظر آ رہے نے جی دی رسالت دیاں گواہیاں جی دی نبوت دیاں گواہیاں اے درختاں دیاں شاخاں دیندیاں نظر آ رہیاں نے فوری طور تے کھڑا کلمہ پڑھ لیندا ہے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ سبحان اللہ پتھراں کلمہ میرے پیغمبر پاک دا پڑھیا ہے حجراں کلمہ میرے پاک پیغمبر دا پڑھیا ہے آنا ذرا غور کرنا ذرا توجہ فرمانا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک یہودی ہے ایک گو لے کے میرے پاک پیغمبر دے کول آ جاندا ہے اس طرح گو اپنے ہاتھ دے اندر پکڑیے تے یہودی ہے کہن لگا گو کدو گلاں کریا کر دیئے اے درندے تے پرندے کدو گلاں کریا کر دینے آج میں ضرور محمد تے وار کراں گا صلی اللہ علیہ وسلم کو لے کے میرے پاک پیغمبر دے کول آ جاندا ہے کہن لگا محمد صلی اللہ علیہ وسلم اگر اے گو میرے ہاتھ دے اندر تہاڈی نبوت دی گواہی دے دے تہاڈی شریعت دی گواہی دے دے رسالت دی گواہی دے دے تے میں کلمہ پڑھ لواں گا آقا پاک فرماندے نے بھئی پکا رویں گل تے پکا رویں میرے پاک پیغمبر فرماندے نے یا زبر بھی دے اندر گو نو کیا جاندا
جاندا ہے حالانکہ میرے پاک پیغمبر نے گو نو پکڑیا نہیں گو بھی یہودی دے ہاتھ دے اندر ہے آمنے سامنے کھڑے نے تے گو یہودی دے ہاتھ دے اندر ہے تے آقا پاک فرماندے نے یا زب اے گو تو کون ہے تے کہن لگی لبیک وصادیک یا رسول اللہ تے میرے پاک پیغمبر نو جواب دیتی جاندی ہے آقا پاک فرماندے نے من تعبد اے گو تو دس عبادت کی دی کرنی ہے عبادت کی دی کرنی ہے تے خدا دی قسم گو بول کے کی کہندی ہے ذرا غور کرنا ذرا توجہ فرمانا گو بول کے کہندی ہے الذی فی السماء عرشہ وفی الارض سلطانہ وفی البحر سبیلہ وفی الجنت رحمتہ وفی النار عقابہ اے اللہ دے رسول میں عبادت دی کرنی ہے الذی فی السماء عرشہ اس ذات دی عبادت کرنی ہے جڑی اپنی عرش تے مستوی ہے جڑا آسماناں تے رہندا ہے وفی الارض سلطانہ تے پوری کائنات دی دنیا زمین دے اوتے اس کلے بادشاہ دی بادشاہی ہے او زمین دا مالک کلا ہے او حاجت روا کلا ہے او مشکل کشا کلا ہے علا کل شیء قدیر کلا ہے وفی الارض سلطانہ پوری دنیا کائنات دی زمین دے بادشاہی کلے میرے رب دیئے وفی الجنت رحمتہ اس رب نے جنت نو رحمت بنا دیتا ہے وفی النار عقابہ تے جہنم نو سزا بنا دیتا ہے اے جدو اللہ پاک دی توحید دیاں گواہیاں ایسے گو نے دیتیاں نے آقا پاک فرماندے نے من آنا میں کونا بولو آقا پاک فرماندے نے من آنا میں کونا تے گو بول کے کی کہندی ہے انت رسول رب العالمین وخاتم النبیین آقا سونیا تساں اللہ دے نبی ہو تے اللہ پاک نے تانوں ختم نبوت دا تاج عطا فرمایا ہے گو یہودی دے ہاتھ دے اندر ہے تے رسالت دیاں گواہیاں کی دیاں پے رہیاں نے جگاں دے پیر دیاں ختم نبوت دیاں گواہیاں کی دیاں دے رہی ہے آمینہ دے لال دیاں تے جدو گواہیاں پے گئیاں تے گو نے گواہی دے دیتی یہودی پھر تانوں پتہ یہودی نے کتھے کلمہ پڑھدا سی پھر گیا اللہ پاک فرماندے نے الذین آتاہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناہم یار بیٹیاں تو بندہ کوئی بھول سکدا ہے بیٹیاں تو کوئی بندہ بھول سکدا ہے اپنی جمیاں اولاداں تو کوئی بندہ بھول سکدا ہے کدی نہیں بھولدا اللہ پاک نے بڑیاں پکیاں دلیلاں دتیاں نے انہاں یہودیاں دے بارے انہاں عیسائیاں دے بارے اور مشرکین مکہ دے بارے اللہ پاک فرماندے نے یہودی نبی پاک نو اداں جاندے نے جویں بندے اپنے اولاداں نو جاندے نے عیسائی نبی پاک نو اس طرح جاندے نے جویں بندہ اپنے پتراں نو جاندا ہے مشرکین مکہ نبی رحمت نو اس طرح جاندے نے جس طرح بندہ اپنی اولاد نو جاندا ہے خدا دی قسم اولاداں کدی نہیں جے بھول دیاں اللہ پاک فرماندے نے یعرفونہ کما یعرفون ابناءہم وَإِنَّ فَرِيقًا مِّنْهُمْ لَيَكْتُمُونَ الْحَقَّ وَهُمْ يَعْلَمُونَ یار سبحان اللہ کہہ دیا کرو ذرا غور کرنا توجہ فرمانا آمینہ دے لال جناب محمد